کوئی یو جی ہیں کہ وہ آدھر ماذ اللہ سچا پیغمبر کوئی نہیں. کوئی اللہ دے پاک پیغمبر نو آدھا ہے سائر ہے, کوئی آدھا ہے جادوگر ہے, کوئی آدھا ہے جناب پیو ڈاڈے دے مذہب تو اٹھیا ہوا ہے, کوئی کچھ آدھا ہے, کوئی کچھ آدھا ہے, کوئی آدھا مجنون ہے, کوئی آدھا ہے جادو ہو گیا ہے دے اتے, کوئی آدھا ہے جادو دا اثر چل گیا ہے, اس دی وجہ کو دیوانہ تے مجنون بن گیا ہے. مگر اللہ پاک نے کمال کیتا. اللہ فرماندے میرا پیغمبر ایک گلاں کرن والے کردے رہن, فتوے لاون والے لیندے رہن, تیرے اتے طنز کرن والے جڑے کردے پے نے کردے رہن. میرا پیغمبر میرا اعلان بھی سن لا میرا پیغمبر, ما انتا بنعمت ربک بمجنون. میرا پیغمبر تیرے اتے جنون نہیں آ سکتا. میرا آخری پیغمبر ہوئے جدے سر دے اتے میں ختم نبوت دا تاج سجایا ہویا ہوئے تے او مجنون ہوئے کیویں ہو سکتا ہے؟ او دے اتے جادو چل ونجے یا جادو دے اثر دی وجہ کولوں او معاذ اللہ او دا عقل تے دماغ جنون او دے اتے چڑھ ونجے. جدے اتے جنون چڑھ ونجے او تا بندہ اپنے تو بہر ہو ویندا ہے. تے اللہ دے پیغمبر دا وجود مقدس تے دماغ مبارک, اللہ دے پیغمبر دا قلب مقدس تے او قلب مقدس ہے, او اطہر تے اجدر تے اعلیٰ تے افضل تے سب تو اچا دل مبارک ہے جتے قرآن پاک دی وحی دا مرکز ہے. ایک ہے کوئی نہ تے جے اتھے یو جی جنون لائے کو ونجے تول پیچھے گل کیڑی بچ دیئے تے جیڑا اے عقیدہ رکھ کے آکھے جو محمد رسول اللہ دے دماغ دے اتے جادو دے سر دی وجہ کلو جنون ہو گیا ہے. جے ایک کافر نہیں تا اور کافر کتو گرنے پندے جیڑا پیغمبر دے بارے چیو جی عقیدہ رکھے او دے پلے ایمان باقی رہندا. کوئی سمجھ آئی کہ نہیں؟ اے جتنا شان دیتا اللہ نے محمد الرسول اللہ نو, محمد پاک دی صورت دا حسن بھی اللہ نے بے مثال بنایا ہے, سیرت محمد الرسول اللہ دا حسن بھی اللہ نے بے مثال بنایا ہے. اسے وجہ واسطے ویکھ لو قرآن پڑھ لو, جے اللہ دے پاک پیغمبر دے اتے جے کوئی تھوڑا جیاں طنز کرے اتو اللہ پاک قرآن نازل کر دیندا ہے. لوگ آدن جو دا خدا انو چھوڑ گیا ہے. اللہ فرما دن چلو ایک گلاں کر دے پائن میرا پیغمبر ٹھہر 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 میرا پیغمبر ویکھنے میرا قرآن تو آندا پی آئی والضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی. اللہ فرماندے میرا پیغمبر تیرے خدا نے تینوں چھوڑیا نہیں. تے اللہ نے قسمہ چاہ کے فرمایا والضحا, سورج نکلدا ہے کئی رنگ گھن کے جڑ ویلے سورج صبح دے ٹائم نکلدا ہے او دے چہرے دے اتے اتنی رونق نہیں ہوندی جتنا محمد الرسول اللہ دے چہرے تے رونق ہے. محمد پاک دیاں کنڈل والیاں زلفاں جڑیاں نا رات اپنی تاریکی دے اندر اتنا تاریکی دا حسن نہیں رکھ دی جتنا اللہ نے محمد الرسول اللہ دیاں زلفاں دے کنڈل دے اندر حسن بھر دیتا ہے. اے میرے پاک پیغمبر ما ودعک ربک وما قلا, میرا پیغمبر تیرے رب پاک نے تینوں چھوڑیا کوئی نہیں بلکہ تیرے رب دا توعدہ ہے میرا پیغمبر وَلَسَوْفَ يُعْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ, تے کو تیرے رب نے اتنا دیونا ہے اتنا دیونا ہے اتنا دیونا ہے فَتَرْضَىٰ, تائیں آپ ہی خوش ہو جاؤنا ہے میرا پیغمبر.